اور عبد الرحمن بن عوف ہو سی جدو مکے چو ہجرت کر کے آئے سوریاں نے بیوی کھو لی بھائیاں نے بیٹا کھو لیا مال کھو لیا مدینے چاہے آقا سب کچھ لٹا کے آئے فرمایا عبد الرحمن سب کچھ لٹا کے آئے ہیں رب کو لو جنت پا کے آئے ہیں ہائے ایک پھٹیا پرانا لباس پیران سے چھالے پھٹ گئے پیدل چل چل کے پتھریلی زمین ایک انصاری صحابی کول بیٹھا اللہ دے رسول میریاں دو بیویاں نے میں ایک بیوی نو طلاق دے دینا عبد الرحمن نو کہو نکاح کر کے اپنا گھر آباد کر لے دوسرا اندہ اللہ دے رسول میرے مدینہ 3 مکان نے میں ایک مکان عبد الرحمن بن عوف نو دے دینا فرمایا نہیں اللہ رسول کسی چیز دی ضرورت نہیں منو بازار دا راہ دس دیا پھر تجارت کی تھی اسلام واسطے سب کچھ لٹایا رب نے اتنا مال دیتا اور اتنا مال دیتا جدو آقا دنیا تو گئے نبی دے 9 گھر سن عبد الرحمن بن عوف نے مسجد نبوی کھلو کے اعلان کیتا آج تو بعد نبی دے 9 گھراں دا خرچہ عبد الرحمن بن عوف کلا دے گا جدو دنیا تو گئے اینا دیا 4 بیویاں نو 80 ہزار دینار آیا سی 10,000 دینار دا 5.5 کلو سونا بنتا ہے تے سونے دیاں اٹا کوہاڑیاں نہ کٹ کٹ کے وہ سونا وکھرا سی بکریاں وکھریاں سن پتہ ہی نہیں مال کنا ہے لیکن رب دے راہ چینا دے چھڑے آخیر ہی کر چھڑی لیکن کٹیا نہیں اور ٹینکی اتے ہوئے نا پانی والی تھلیوں پانی ٹوٹیاں جو وگدا ہوئے تو پیچھے نواں ہوندا کہ نہیں وہ بولو تے صحیح جے ٹوٹیاں بند ہون تے پانی بس جاندا ہے خراب ہو جاندا ہے جالا پیدا ہو جاندا بو پیدا ہو مال دا بھی یہی حال مال دیو اللہ نے تو اگے دئی جا میں تینوں پیچھے عطا کری جا تیرا مال کم نہیں ہون دیاں گا آئیے میں آگے چلا اللہ نے کوئی خالص نیت نہ پاک مال دے وچوں ایک کھجور دیندا ہے وہ کھجور میں اپنی سجی تلی تے رکھ لینا ہاتھ تے وہ ودی رہندی ہے وہ نہ ایک پہاڑ بن جاندی ہے سبحان اللہ تے اگے فرمایا ما نقصت صدقۃ من مال اوے صدقہ دین دے نال تھوڑے مال چ کمی نہیں آئے گی میرے پیغمبر دی حدیث جے نبی دی حدیث زبان نبوت دی حدیث ہے جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی میرا نبی اس وقت تک بولتا نہیں جب تک عرش والا رب بلاتا نہیں وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى آقا فرماتے ہیں ما نقصت صدقۃ من مال صدقہ جڑا مال دے اندر کمی نہیں جے کردا انفق بلال ولا تخش من ذل عرش افلا اقلالا فرمایا بلال اٹھ اللہ دے راہ چ مال دے اللہ تیرے مال نو کم نہیں کرے گا کیونکہ نبی دا جڑا خزانچی سی نا وہ حضرت بلال سی رضی اللہ تعالی عنہ نبی نے اپنے کرتے نو کدی جیب نہیں لائی پیغمبر دی قمیض نو جیب کو نہیں وزیر خزانہ کون ہے بلال نہیں دینا ہے بلال نہیں لینا ہے آرڈر نبی دی زبان نبوت دا چلنا ہے آقا فرماندے نے یہ جڑا صدقہ ہے قیامت دا دن ہوئے گا فرمایا یہ صدقہ جیڑا ہے قیامت دے دن فرمایا کل امرئ فی ذل صدقتہ حتی یقضى بین الناس جیڑا صدقہ ہے قیامت دے دن بندے واسطے سایہ بن جائے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا سورج جیڑا 1 میل دے فاصلے تے ہوئے گا زمین تانبے دی ہوئے گی جدوں کوئی سایہ نہیں ہوئے گا فرمایا لوگو سبعۃ یذلھم اللہ فی ذلہ فرمایا یوم لا ذل الا ذلہ ورجل تصدق بصدقۃ فاخفاها حتى لا تعلم شمالہ ما تنفق یمینہ جیڑا بندہ سجے ہاتھ نہ خرچ کردا ہے کھبے نو پتہ نہیں لگن دیندا اے دے ذہن چ ریاکاری مقصود مطلوب نہیں فرمایا سجے نہ خرچ کردا ہے کھبے نو پتہ نہیں لگدا میں قیامت دے دن رب اینو اپنے عرش دا سایہ نصیب کر دیواں گا سبحان اللہ جدوں کوئی سایہ نہیں ہوئے گا ادو سایہ کدا ہوئے گا اللہ دے عرش دا محدثین نے لکھیا ہے وہ رب دا اپنا سایہ ہونا ہے عرش دا سایہ عرش دے اوتے تے اللہ نے بیٹھا ہے نا بول دے نہیں تے عرش تے اللہ نے بیٹھا عرش دا سایہ وہ رب دا حقیقی سایہ ہے
لوگ آندے نے نبی نوری ہے، نبی دا سایہ کو نہیں سی آندے نے کہ نہیں؟ وہ بولو تو صحیح، پیغمبر دا سایہ ہے سی، جے رب دا سایہ ہے، نور دا سایہ تو بشر دا سایہ کیوں نہیں بھائی؟ وہ کو سمجھ آؤں نہیں جے کوئی نہ نبی دا سایہ کیوں نہیں؟ اما جی میں سلمہ کہیں نہیں آنے آقا میرے نہ ناراض ہو گئے تو میں ایک دن اللہ رسول آنے میں سایہ تو پہچان لیا کہ اللہ دے رسول آؤں ہے۔ سبحان اللہ سبحان۔ بہرحال آئیے میں ایک اور واقعہ سناواں۔ اس حدیث دے راوی بھی حضرت ابو ہریرہ نے، ایک بندہ کروں چلے ہے اور لاہوریو دھیان نہ سنو، مالدارو دھیان نہ سنو، سرمایہ دارو دھیان نہ سنو، فیکٹریاں دے مال کو دھیان نہ سنو، ہے ذرا حدیث۔ ایک بندہ آندا میں کروں چلنا وا، آسمان تے ایک بدلی چل لئی ہے، بدلی دے نال نال میں بھی چاہ رہا وا، بدلی ایک پہاڑ دی چوٹی دے کھلو جاندی ہے، آواز آندی ہے اس کے حدیقت فلان ابن فلان، فلاں بندے دے جا کے باغ نو پانی دے دے۔ وہ بدلی جیڑی ہے پہاڑ تے برستی ہے، نیچے پانی آندا ہے، اگے کھال بنے ہیں، کھال چ پانی پیندا، میں نال نال جا رہا اگے وینا وا، اجے داڑھی کو نہیں مس پھٹ دی ہے پئی، ایک نوجوان ہے انہیں کئی موڈے تے رکھی ہے تے نکے پیا بندا ہے تے میں کہنا نوجوان تینوں پتہ سی پانی آ رہا ہے، تینوں پتہ سی؟ نوجوان آندا ذرا ٹھہر جا، مینوں نکے شکے ذرا بن لین دے پھر دسنا۔ آندا یار گل اے وے میں تیرے ناں دی آواز سنی ہے بدل دے وچوں، بدل چو آواز آئی فلاں بندے دے جا کے باغ نو پانی دے دے، فصل نو پانی دے دے، تیری کیڑی نیکی ہے جیڑی اللہ نو پسند ہے۔ ایسرا بدلی برسی ہے پہاڑ تے، اگے پانی جیڑا کھالی یا نالی ج پیا تے تیری پیلی دے اندر آ رہا ہے تے تو اگے نکے بنن ڈے ہیں تے او کی آندا ہے جدن دا میں رب نے ایک وعدہ کیتا ہے میں اپنی فصل دیاں 3 ڈھیریاں کرنا وا، ایک میں غریباں مسکیناں نو دینا وا، دوجا میں بچیاں واسطے لے جانا وا، تے تیجا جڑا زمین تے باغ تے او رکھ لینا وا۔ جدن دا میں اے وعدہ کیتا ہے میں نال دیاں فصلاں تباہ ہوندیاں ویکھیاں نے، رب میرے باغ دیاں راکھیاں عرشاں تے بہ کے کردا ہے۔ اور مزہ تاں ہوندا ہے ٹول آسمان تو چلے زمین نکے زمین تے بجن، موٹر آسمان تو چلے تے نکے زمین تے بجن۔ اے آندا جدن دا رب نے یہ وعدہ کیتا ہے میرے باغ دا پھل بھی دگنا ہوندا ہے، جیڑا رب دا حصہ ہے میں انہوں دے دینا وا، انہوں میں کسے پاسے نال دی پہلی چوی آگ لگ دی ویکھی ہے، سجے کھبے اگاں لگ دیاں ویکھیاں، میری فصل تے باغ نو آج تک کدی آگ نہیں لگی۔ اس واسطے جیڑا بندہ رب دے راہ چ دیندا ہے اللہ دا مال کدی ضائع کر دے۔ اونچی بولو۔ حضرت حسن قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ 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 جیڑا بندہ اللہ دے راہ چ خرچ کردا ہے اللہ دے راہ چ دیندا ہے، حسنوا اموالکم بالزکات، زکات دے کے اپنے مالاں تو محفوظ کر لو۔ جیڑا بندہ مال دی زکات دیندا ہے مال جو خرچ کردا ہے اللہ دے مال دا محافظ خود بن جاندا ہے۔ اللہ دے نے تو میرا حق نہیں رکھیا میں تیرا حق بھی کسے پاسے جان نہیں دیاں گا۔ حسنوا اموالکم بالزکات، حضرت حسن حدیث راوی زکات دے ذریعے اپنے اموال نو محفوظ کر لو، پھر کوئی ٹھگ تھوڑا مال نہیں کھڑے گا۔ فرمایا اذا ادیت زکات مالک فقد اذهبت عنک شرہ، جڑا بندہ اپنے مال دی زکات دیندا ہے یقیناً وہ مال دے شر کولوں محفوظ ہو گیا ہے۔ جڑا مال دی زکات دیندا ہے وہ اپنے مال دے شر کو، وہ دے مال دی شر جڑی ہے اس بندے نو نہیں پہنچے گی۔ اگے آئیے حضرت جابر فرماندے نے رضی اللہ تعالی عنہ، آندے نے ایک بندہ ہوندا ہے آن کے آندا محبوب جی میرا مال ہے تے میں او دی زکات، آپ نے فرمایا من ادى زکات مالہ فقد ذهب عنہ شرہ، اگر تو مال دی زکات دیں گا یقیناً تیرے کولوں تیرے مال دا شر جڑا دور ہو جائے گا۔ اس واسطے میرے بھائیو آئیے اگے نبی دیکھ سے ابھی قبیلہ قضا ایک قبیلہ
او دا ایک آدمی آندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو آن کے آندا ہے سونیا تسی اللہ دے سچے رسول ہو میں شہادت دینا اللہ تو سوا کوئی معبود نہیں لیکن محبوب جی میرے واسطے کیا ڈرے آقا فرماندے نے سن لے وَصَلَّيْتُ الصَّلَوَاتِ الْخَمْسِ 5 نمازاں پڑھیا کر وَصُمْتُ رمضان تے رمضان دے روزے رکھیا کر وَقُمْتُهُ تے او دا قیام بھی کریا کر وَآتَيْتُ الزَّكَاةَ فَقَالَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مال دی زکاة بھی دیا کر یہ آندہ اللہ دے رسول میں زکاة بھی دیاں گا روزے بھی رکھاں گا نمازاں بھی پڑھاں گا تواڈے اللہ دے رسول ہون چ کوئی شک نہیں اللہ سچا معبود ہے آقا فرماندے نے اگر من ماتا ایسی چیز تے تو مر گیا اللہ حاضا کان من الصدیقین والشہداء اگر تو اے دے اتے ہی مر گیا قیامت دے دن تو صدیقہ دے نال ہوئے گا شہداء دے نال ہوئے گا اس واسطے میرے بھائیو حضرت ابو ایوب کہندے نے نبی علیہ السلام کو ایک بندہ آیا آن کے اندر اللہ رسول منو کوئی ایسا عمل دسو ان رجلا قال للنبي صلی اللہ علیہ وسلم اخبرنی بعمل یدخلنی الجنت سونیا منو خبر دے دیو ایسے عمل دی ایسی نیکی دی جیڑی منو نیکی جنت داخل کر دے ہن آقا فرماندے نے قال ما لہو فرمایا تو بکی چاہنا ہے سونیا منو جنت مل جائے اللہ اللہ آخر تو کی جانا ہے آقا نے فرمایا تو بڑا ہی اہم سوال کیتا ہے سن پھر عرب مالہ فرمایا اپنا مال جیڑا او اللہ دے راہ دے اندر تو بہت بڑا سوال کر لیا تعبد اللہ ولا تشرک به شیئا فرمایا اللہ دی عبادت کر اللہ دی ذات نہ شریک نہیں ٹھہرانا وتقیم الصلاۃ نماز پڑھیا کر وتؤتی الزکات زکات دیا کر وتصل الرحیم صلہ رحمیاں کریا کر کنے عمل نے عبادت رب دی کرنی ہے ایک اللہ دی ذات نہ شریک نہیں ٹھہرانا نماز پڑھنی ہے زکات دینی ہے سبحان اللہ تے صلہ رحمی کرنی ہے یہ 4 کام کر لے تے جنت دی ضمانت میں محمد دے دینا وا یہ جدو بندہ اٹھیا نا آندہ والذی نفسی بیدہی لا ازید علی ھذا سونیا جو تساں دسیا میں دے تو زیادہ نہیں کرانگا فلما ولا جدو یہ بندہ پھر دے قال النبی صلی اللہ علیہ وسلم من سرہ ان ینظر الی رجل من اہل الجنہ فلینظر الی ھذا یہ آندہ اللہ دی قسمیں سونیا جو تساں دسیا میں انہوں وداواں گا بھی نہیں آقا علیہ السلام جدوں پھر دے آقا فرماندے نے جنہیں جنتی ویکھنا او سامنے جا رہا جے ہن جڑے عمل دسے نے انہاں چ زکات ہے کہ نہیں بولو تے صحیح نا زکات ہے نا جدوں آپ نے خطبہ دیتا نا حجۃ الوداع آخری حج 10 ہجری 9 ذوالحج میدان عرفات دا جمعہ دا دن تے میرے آقا اٹھنی دے اتے چڑھ کے نہ خطبہ حجۃ الوداع ارشاد فرمایا آقا فرماندے نے میرے صحابیو اے 4-5 کام تسی کر لو تے جنت دا ٹکٹ میں محمد دے دینا اگے اجتماع لکھ سوا لکھ صحابہ اٹھنی دے چڑھے نے خطبہ حجۃ الوداع دے اندر اے حدیث موجود صحیح بخاری سنیے اتقوا اللہ ربکم پہلی گل فرمایا تسی رب دے کولوں ڈر جاؤ وصلو خمسکم 5 نمازاں پڑھیا کرو وصوموا شہرکم رمضان دے روزے رکھیا کرو وَأَدُّوا زَكَاةَ أَمْوَالِكُمْ اپنے مالاں دی زکات دیا کرو اطیعوا ذا امرکم جے جڑا تھوڑا امیر ہے او دی اطاعت کریا کرو تدخلوا جنت ربکم قیامت دے دن اللہ جنت تھانوں جنت چ داخل کر دے گا ہن جڑے کم دسے نے 5 نہ چ زکات دا نمبر بھی ہے کہ نہیں او بولو تے صحیح زکات دا ہے نا فرمایا زکات جڑی ہے دینی پینی ہے زکات تسی دیا کرو وما آتیتم من زکات تریدون وجہ اللہ
فاولئک هم المضعفون. جڑا بندہ زکات دیندا اللہ دی رضا واسطے اللہ فرماندے نے میں او دے مال نو 4 چند لا دینا وا, او دے مال نو ودا دینا وا. آقا فرماندے نے ما نقصت صدقۃ من مال وما زاد اللہ عبدا بعفو الا عزا وما تواضع احد للہ الا رفعہ اللہ. جیڑا نیواں ہوندا میں انہوں بلند کر دینا, جیڑا مال میرے راج خرچ کردا میں او دے مال نو دگنا بنا دینا وا, او دے مال نو میں دگنا بنا دینا وا. آئیے جڑا بندہ زکات نہیں دیندا او دا نقصان سن لو, میں اپنے جمعے نو مقاواں. آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ مال دی زکات نہیں دیندا جمع کردا قیامت دا دن ہوئے گا والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم وتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. جڑے سونا تے چاندی نو جمع کر دینے اپنے مال نو جمع کر دینے رب دے راج خرچ نہیں کر دے فبشرہم بے عذاب علیم, انہاں نو عذاب علیم دے دردناک عذاب دی خوشخبری دے دیو. یوم یحمى علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم. انہاں دے مال دیاں تختیاں بنا کے جہنم دی اگ دے اندر گرم کیتیاں جان گیاں, انہاں دیاں پشتاں دے انہاں دے چہریاں دے اوتے قیامت دے دن او مال لایا جائے گا. اللہ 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 انہاں تختیاں نو انہاں دیاں پیشانیاں تے پہلواں تے انہاں دیاں پیچھے پیٹھاں دے اوتے لگایا جائے گا. نال کی کہا جائے گا ھذا ما کنزتم, اے اوہی مال جنوں دنیا چ جمع کر دارے ہیں. جیڑا مال کھا جانا ہے او دا حساب نہیں ہونا, جیڑا رب دے راج دینا انہیں فائدہ دینا, تے جیڑا چھڈ کے ٹر جانے پچھلے سام لینا. بول دے نہیں, پچھلے نے سام لینا. وَوَيْلٌ لِّلْمُشْرِكِينَ, ہلاکت انہاں مشرکاں واسطے الذین لا یؤتون الزکاۃ وہم بالآخرۃ ہم کافرون. جیڑے مشرک زکات نہیں دیندے آخرت تے یقین نہیں کردے اللہ فرماتے نے انہاں واسطے ہلاکت ہے. اللہ اکبر. تے جیڑا بندہ زکات نہیں دیندا, مسروق کے کتابی گزرے نے حضرت عبداللہ بن مسعود نے فرمایا آکل الربا ومؤکلہ وکاتبہ وشاہداہ اذا علماہ والواشمۃ والمعتصمۃ ولوی والصدقۃ ملعونون علی لسان. فرمایا لوگو جیڑا بندہ سود لکھ دے, سود لکھواندا ہے, سود جیڑا ہے او دے بارے چ لکھواندا ہے, سود لکھن والا, سود دین والا, سود لین والا, بالا نو گدوان والی ہے, پلکاں بنوان والی بی بی, اپنے وال کٹوان والی تے زکات نہ دین والا قیامت دے دن انہاں تے لعنت ہوئے گی. انہاں دے اوتے کی ہے لعنت ہوئے گی. جڑا بندہ زکات دی مال دی زکات نہیں دیندا انہاں دے اوتے قیامت دے دن لعنت ہوئے گی. آئیے ذرا غور کیجئے, میں ایک حدیث اور سناواں. تے جڑا صدقہ ہے, جڑا صدقہ دینے ہیں, صدقہ اور زکات اور, زکات فرض ہے, صدقہ نفل ہے. صدقہ جدو چاہے تسی دے سکتے, تے زکات فرض ہے, اے سال بعد دینی پینی ہے. جڑا مال اللہ دے اپنے کاروبار چلایا انہوں ایک سال ہو گیا تیرے اکاؤنٹ چ پیا, گھر پیا, تیرے کاروبار چ لگا, او دے تے زکات فرض ہے. 1 لاکھ دے نال 2500 روپیہ تینوں دینا پینا. تے جڑا صدقہ ہے فرمایا والصدقۃ تطفئ الخطیئۃ کما تطفئ الماء والنار. صدقہ تیرے گناہاں نوں ایویں مٹا دیندا ہے جویں پانی اگ نوں بجھا دیندا ہے. فرمایا لوگو ان الصدقۃ لتطفی غضب الرب, جیڑا صدقہ اللہ دے غصے نو ختم کر دیندا ہے.
جیڑا صدقہ اللہ دے غصے نو ختم کر دیندا ہے. ان ذل المؤمن یوم القیامہ صدقتہ، قیامت دا دن ہوئے گا اے جیڑا صدقہ تیرے اوتے اس طرح چھتری بن جائے گا. جتھے جتھے نال نال جائے گا یہ چھتری صدقے دی تیرے اوتے اوتے نال نال رہے گی، تینوں دھوپ نہیں لگن دے گا. سبحان اللہ سبحان اللہ. ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خير لهم بل هو شر لكم سيطوقون ما بخلوا به يوم القيامة. جڑے لوگ اللہ دے راہ دے اندر خرچ کر دینے، بخیلی کر دینے خرچ کرن تو، انہاں بخیلاں نو اس بخل نو اچھا نہ سمجھو، رب نو چنگا نہیں جے سمجھدا. قیامت دا دن ہوئے گا اے جڑا مال ہے ایک گنجا سپ بن جائے گا، تیرے گلے چ پہ جائے گا، تینوں ایتھے ڈنگ مارے گا تے نالے آکھے گا میں اوہی مال ہاں جدے نال دنیا چ پیار کردا رہے ہیں. اس واسطے میرے بھائیو ایک قیامت نو گنجے سپ دی شکل اختیار کر کے تیرے متھے دے اوتے ڈنگ مارے گا، زبان چوکے گا میں تیرا اوہی مال ہاں جس مال دی وجہ تو رشتہ داران نہیں ہے بلاندا. تیرے تون جے سریا آیا او چھڈ چھڈ یار بھرا نہ کہ او میرا معیار نہیں ہے انہاں دا. معیار کی مال یہ تو کنجراں کو بھی بڑا ہوندا ہے. آ چگیاں جڑے بیٹھے انہاں کو مال تھوڑا جی بول دے نے. اس واسطے میرے بھائیو اللہ سانو اپنے رستے دے اندر خرچ کرن دی توفیق عطا فرمائے. اللہ نے اپنے نبی نو کہہ دیتا ہے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. اللہ نے انہاں دے مالاں چو صدقہ لو، انہاں دے مالاں نو پاک کرو. زکات جڑی ہے نا یہ مال دی کچھ میل کچیل ہوندی ہے. جدوں زکات دیندے ہو تہاڈا مال بولو بولو تہاڈا مال پاک ہو جاندا ہے. اس واسطے نبی علیہ السلام نے فرمایا سونیا انہاں کو مال لے زکات لے، صدقہ بھی معنی ایتھے زکات ہے، انہاں کو زکات لے، انہاں دے مالاں نو پاک کر، پاک کرن تو بعد انہاں واسطے دعا بھی کر. سبحان اللہ. وصلی علیہم ان صلاتک سکن لہم. سونے انہاں واسطے دعا بھی کر، تیریاں دعاواں انہاں دے سکون دا سبب بندیاں نے. تو اس واسطے آج بھی وہ بندہ نبی دی دعا چ شامل ہے جڑا اپنے مال دی زکات دیندا ہے، اللہ دے راہ چ خرچ کردا ہے. حضرت عمر کہندے نے ابو بکر میرے نال ہر واری وج جاندا سی، میں ایک دن کہا جی میں ابو بکر نو ودن نہیں دینا. آندے نے میں ادھا سامان چوک کے لے آیا تے اجے میں بیٹھا ہی ہاں تے پیچھوں ویکھیا ابو بکر نے بھی گٹھری چکی ہے. پوچھا عمر کی چھڈ کے آیا؟ سونے آدھا مال لیندا آدھا چھڈ آیا. ابو بکر نے گٹھری لیا. ابو بکر گھر کی چھڈ کے آیا؟ سونے اللہ تے دے رسول دی محبت چھڈ کے آیا، باقی سارا کچھ ہی لیندا. سبحان. تے حضرت عثمان نے پتہ ہے نا تبوک دا اعلان کیتا ہے، حضرت عثمان نے 1000 دینار لیا کے دیتا ہے. تاب وہ نہ دیناراں نو الٹ پلٹ کر رہے نال کہہ رہے ما ذرا عثمان ما عمل بعد اليوم. عثمان تو آج تو بعد کوئی نیکی بھی نہ کریں تو تاں بھی جنتی ہیں. آپ دعاواں نہیں کرتے رہے. منبر تے 8 مرتبہ حضرت عثمان نو جنت دی بشارت دیتی. فرمایا 100 اونٹ میرا ہے، 200 اونٹ میرا ہے، 300 اونٹ میرا ہے. عثمان نے جو اور میرا اونٹ. عثمان بولی جا رہے نے، نبی پاک کہی جا 600 اونٹ دیتا ہے ایکو جگہ تے کھلو کے حضرت عثمان نے. تو اس واسطے میرے بھائیو تسی بھی اپنا مال جڑا ہے وہ اللہ دے راہ چ دیو، اللہ دے راہ چ خرچ کرو. واخر دعوانا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار. آگے ساتھی نے 5000 روپیہ دیتا ہے. کہ میری نانی، میرا نانا، میرے دادا، تائی وغیرہ سارے واسطے دعا کرو اللہ انہوں نے جنت چ جگہ عطا فرمائے. دوسرا یہ کہ زکات دے جڑے سب تو بہترین مصارف نے نا وہ غریب یتیم مسکین وہ سارا کچھ اپنی جگہ تے. لیکن اس دور دے اندر سب تو اہم ترین جڑی جگہ ہے نا زکات دین دی وہ ادارے نے، مدارس نے، جتھے بچے پڑھ رہے ہیں.
इस पुरफितन दौर के अंदर लोग दीन तो बड़ा दूर हो गए। नबी अलैहिस्सलाम ने फरमाया सी ना, कुर्बे क़यामत लोग दीन तो दूर हो जाएंगे। तो दीन तो वाकई नहीं लोग दूर ने, अपने बच्चों को बहुत कम लोग जिहड़े ने मदरसियां दाखिल कराते हैं। तो लिहाजा साडा अदारा अलहमदुलिल्लाह बच्चियां दा चल रहा है 1999 तो हर साल अलहमदुलिल्लाह। इस साल भी बच्चियां 12-13 फारग हुई ने बुखारी पढ़ के, और कुछ बच्चियां ने हिफज भी किया है। असी कोई बच्चियां को फीस नहीं लेंदे। इत्थे भी अलहमदुलिल्लाह काम शुरू हुए, 5 बच्चे मुकामी पढ़ के चले जाते हैं। हुण इंशाअल्लाह बाहर के बच्चे भी दाखिल करने ने। तो लिहाजा अपनी ज़कात जिहड़ी है अदारे के अंदर लगाओ, अदारे के अंदर दिओ। मैं ये नहीं कहता तुसीं सारी इत्थे दिओ, लेकिन जो हिस्सा बनता है वो इस अदारे च भी देना चाहिए, जिथे तुसीं माशाअल्लाह जुमा पढ़ते हो और तुसीं आउंदे हो। अल्लाह ताला तुहाडा आना कबूल फरमाए।